نیو خیبر ہوٹل تے قریشی مور دا ویو ہی نے ایتھا لاہور جنگ گڈ بائے ڈی آئی خان چیک کرو وہ دا داجل دے اڈے دا ویو. السلام علیکم دوستوں، میں بندہ نا چیز محمد کامران تے تساں دے پیاسو میرا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ. دوستوں اج اساں آئے بیٹھے ہیں بائی پاس نیو خیبر ہوٹل تے اتھوں اساں چاہ پیتی ہے تے ہن ویندے پے اساں بکھر دی طرف گاں لگی کھڑی ہے زرائن تے اے نے دوستو سویرے سویرے دا بائی پاس دا جڑا ماحول تا او تو کھینے پے تے ہن اساں فائنلی آخر کار دوستو اساں پہنچ گئے قریشی موڑ تے ایک قریشی موڑ دا جڑا ویو ہے تساں چیک کرو تا اساں انشاءاللہ پنجاب دی طرف روانہ تھے وینے ہیں. قریشی موڑ دے کول ودے تھے سنگا سویرے سویرے دا ٹائم ہے تے بہت ہی زیادہ رش ہے، ساری کو رش کئی ہے تا اساں احتیاطاً ولاگنگ کی شروع کی تھی ودے ہیں تا ہولے ہولے رش کے کو ٹرین پائے تاکہ سارا ولاگ ہی کمپلیٹ تھی رہندا تے ساری جیری منزل ہے او بھی کمپلیٹ تھی رہندی. دوستو ایک قریشی موڑ دا ویو ہی نے ایتھا سامنے کوسٹر وغیرہ کوچاں وغیرہ کھڑی ہیں جیڑیاں کہ بکھر دریا خان تے اونا علاقے دے وینے پین تے سنگا سادہ آج دا جڑا سفر ہے آج دا سادہ سفر ہے داجل تک تا اسا پل کو کراس کریندے ہوئے داجل وچ ویسوں داجل دے وچ وسطی بلوچ آباد دے وچ اساں ہوئے گاں لاہوری ہے جیڑی لڑی ودے اپنے رشکے تے اگو دا جڑا ماحول ہے تہاڈے نال فل شیئر کرینے. اس وقت اساں جڑا ہے تا قریشی موڑ کراس کیتی وینے ہیں سنگت اساں ڈی آئی خان کو گڈ بائی کریندے ہوئے تا اے سامنے بورڈ نظر دا پیا سی تو کو لگا کھڑا ہے لاہور جنگ لیا تے بکھر دے روڈ وینا پے. اساں ڈی آئی خان کو گڈ بائی کر کے تے ہن جڑا ہے تا پنجاب دے علاقے دے وچ انٹری کرنے پے ہیں تا بہت ہی ان قریب ہے کہ دریائے سندھ دے کول اساں پہنچ گئے سن تے اتھا وان کے دریائے سندھ دا جڑا ماحول ہے نظارہ ہے او وی تواڈے نال شیئر کرے سی تے اگو دا ماحول تو نال شیئر کریں. دوستو اساں دریائے سندھ دے بالکل قریب ہی پہنچے ودے ہیں تا اگو جیری چیک پوسٹ ہے او کراس کرینے بکھر پل جگو آگ دے تا او کراس کر کے دریائے سندھ پل او کراس کرینے ہیں تے اگو دا ماحول جڑا ہے فل تو نال شیئر کرینے ہیں. تو ساری ویڈیو کو فل واچ کرنا ہے تے جڑے دوست سارے پیج تے نویں تے سارے پیج کو لائک فالو تے شیئر ضرور کرے تو سنگت ان قریب ہیں بس انشاءاللہ چیک پوسٹ دے قریب پہنچن والے ہیں. تا ہور دوستو اساں پہنچ آئے ہیں پارک دے وچ جیری کہ پل کول تھوڑے کول ہوئے تا ان یا کراس کریندے ہوئے سنگت اساں آخر کار چیک پوسٹ تے پہنچ آئے ہیں تا ایتھوں اساں جڑا ہے تا کے پی کے کو گڈ بائی کریندے ہوئے پنجاب دی طرف انٹری کرے سن. گڈ بائی ڈی آئی خان تے ہن اساں انشاءاللہ انٹر تھیندے پئے ہیں پنجاب دے وچ تا سنگت اساں جڑا نیازی ایکسپریس کو کراس کریندے ہوئے دریائے سندھ دی پل تے ودے اس وقت تساں دیکھدے پئے ہو دریا دا نظارہ دریا جڑا ہے تے این دفعہ چڑھاس کونی تا ہن دوستو اساں او پل کراس کران دے بعد پہنچ آئے دریا خان روڈ تے این روڈ دا تساں سنگت نظارہ چیک کرو بہت خوبصورت انداز دے نال تیار کیا پیا تا اے دریا خان روڈ آنے ایکو اساں کراس کریندے ہوئے اساں جڑا ہے داجل دی طرف ویندے پے. سنگت ویو چیک کرو ہر طرف سبزہ ہی سبزہ ہے، ہر طرف جیری زمین ہے تا ہر سبز ہے تا سنگت بہت ہی مزے دا ماحول ہے تے بہت ہی مزہ آندا پے. سنگت اساں اس وقت پیر حسن شاہ علیہ مدرسے کو کراس کریندے ہوئے اساں داجل والے اڈے تے پہنچن والے. سنگت اے نے داجل والا اڈا ایندا ماحول تساں دیکھدے پئے ہو سو بہت ہی خوبصورت نظارہ ہے. ایکو اساں کراس کریندے ہوئے اگو تے ویندے پئے جیری اساں منزل تے ویندے سنگت اساں ویڑا وسطی بلوچ آباد دے وچ تا اے سنگت داجل دے اڈے دا ویو ہی نے تا بہت ہی زیادہ رش ہے اڈے تے تا برحال اساں کو کراس کریندے ہوئے اگو تے ویندے پئے بلوچ آباد دے وچ. دوستو اس داجل دے وچ تقریباً میں بچپن دے اپنے 4-5 سال گزارے تا میرا جڑا بچپن ہے تا یہ اڈے تے یہ داجل دے شہر دے وچ گزرا گاؤں دے وچ تا سنگت اساں آخر کار پہنچ ہیں وسطی بلوچ آباد دے وچ تا ایتھوں دا اے خوبصورت نظارہ ہی نے سنگت باغ کھڑا تے کھجوراں دا پنڈ دا تا اے شمسی ٹیوب ویل لگے پین تا ایتھا بورنگ بہت ہی زیادہ ہیں جے شمسی والے ایسا پہنچ ہے سنگت وہ جاتے جیتا سا گاں لہا سنگت گاں لہا چھوڑی سے تے ایتھا بہت ہی زیادہ چکندر لگا پے تا وہ چکندر تو کو دکھینے ہیں کہ سارے علاقے دا چکندر جڑا ہے تا بہت زیادہ موٹا ہے تا اے جڑا چکندر ایندا مزہ کونی خاص پتلا ہے یعنی کہ موٹائی ہندی کونی تا غریبوں خرچہ کیتی پہ لیبر شروع پہ کجا پٹے دی پئی ہے تا سنگت اے چکندر نے تا سنگت ای ویڈیو دا ایتھے اینڈ کرنے پہ سو تا ملسو اگلی ویڈیو دے وچ دے رہا سو دمانی شہزادہ دمان کرنگ. اللہ حافظ.